الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأصحابه وأهل بيته وأولياء أمته وعلماء ملته وأهل سنته أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. گنج بخش فیض عالم مظہر نور خدا کی سارت پیر کامل کاملہ رہنما امداد کن ازرن جگم آزاد کن در دین دنیا شاد کن یا غوث اعظم دستگیر اٹھ فریدا ستیا تو دنیا بے تن جا جے کوئی ملیا بخشیا تے تو بھی بخشیا جا. گنج بخشے قطب اعظم نوشیان پناہ باری سے علم نبوت اولیاء را پناگا. قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا و آمرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بابا زبرن کو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. اپنی موجودگی کا ثبوت دو. الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ. وہ دل ہی کیا نہیں حسین، وہ دل ہی کیا کہ جس میں سمایا نہیں حسین، بہتر نگوں کے جس میں کھویا نہیں حسین. اور کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے، کہہ دو ہوا سے جا کر اب شور نہ کرے. طیبہ سے کربلا تک سویا نہیں حسین، طیبہ سے کربلا تک سویا نہیں حسین. اور مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ، مجھ سے میرے حسین کا مت پوچھ حوصلہ. جتنے بھی زخم آئے ہیں رویا نہیں حسین، جتنے بھی زخم آئے ہیں رویا نہیں حسین. اللہ تعالیٰ دی حمد و ثنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ دے آخری خون دے قطرے دے صدقے ساڑی اس محفل پاک نو اپنے بارگاہ دے اندر قبول منظور فرمائے. تو آپ دے سامنے قبلہ حضرت نے بڑے اعلیٰ انداز نال عشق مصطفیٰ اور آپ نے جگایا کہ نبی کریم علیہ السلام دی محبت عطا فرمائی. تو اللہ تعالیٰ قبول و منظور فرمائے، انہاں دے علم و عمل دے اندر مزید خیر و برکت عطا فرمائے. میں چند لمحے آپ احباب دے سامنے ذکر امام علی مقام حضرت امام حسین علیہ السلام آپ دا ذکر کراں گا. اللہ تعالیٰ اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. گرامی قدر وقت مختصر رہ گیا، چند منٹ ہی رہ گئے نے میرے.
تو میں آپ احباب نے جڑی قرآن دی آیت پڑھی ہے اتوں سٹارٹ کراں گا، شروع کراں گا۔ اللہ فرمایا قل لا اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربا۔ ہم نے جدوں صحابہ نو دین پڑھایا، دین دسیا، قرآن پڑھ کے سنایا، فرمایا لا اسالکم، کوئی سوال تواڈے تے نہیں کہ مینوں کوئی فلاں چیز دیو فلاں چیز دیو، میں کوئی چیز دا مطالبہ نہیں کردا۔ اللہ دا قرآن کہہ رہا ہے تانوں دین پڑھایا، تہاڈی تربیت کیتی، لیکن لا سالکم، تہاڈے کول سوال نہیں کردا کہ فلاں چیز چاہیے، فلاں چیز دا مطالبہ، کوئی چیز دا سوال نہیں، الا المودۃ فی القربا۔ آقا نے فرمایا بس میری قریبیاں نال محبت کرے آج۔ آقا کریم علیہ الصلوۃ والسلام نے کی فرمایا؟ میرے قریبیاں نال محبت کرے آجے۔ سرکار علیہ الصلوۃ والسلام دے جڑے قریبی نے اہل بیت اطہار نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تمام ازواج مطہرات، حضور علیہ الصلوۃ والسلام دی تمام اولاد، حضور دی چاروں شہزادیاں، تینوں شہزادے اہل بیت اطہار نے، نبی کریم علیہ الصلوۃ والسلام دے صحابہ اکرام آپ سرکار دے قریبی نے، سب دے نال محبت کرنا یہ حضور فرمایا کوئی چیز دا مطالبہ نہیں، بس انہاں نال پیار کریا، انہاں نال محبت کریا جے۔ جنہیں امام علی مقام نال محبت کی تھی، حضور علیہ الصلوۃ والسلام جدو کربلا، حضور علیہ الصلوۃ والسلام دے شہزادے امام علی مقام جدو کربلا دے اندر گئے، ہور نے حضور نال محبت کی تھی، امام علی مقام نال محبت کی تھی، اللہ تعالی اس دے چھڑیا، اللہ تعالی مرتبہ دے چھڑیا۔ جڑا امام علی مقام دے خلاف آیا، آپ دے نال بغاوت کرتا جڑا آیا، قیامت تک ذلیل ہوتا رہے گا، ذلیل ہوتا رہنا انہیں۔ یزید نے حضور علیہ الصلوۃ والسلام دی آل نال بغاوت کی تھی، اہل بیت اطہار دے اوپر ظلم کیتے، قیامت تک حسین دے نام دے نعرے وجدے رہن گے تے یزید نو اوتے اوتے لعنتاں ہوندیاں رہن گے۔ وجہ کی سی؟ انہیں حضور دی آل دے نال پیار نہیں کیتا، اوندا ادب نہیں کیتا، اوندا احترام نہیں کیتا۔ گل یہ ہے کہ اسی اہل بیت اطہار دا ذکر سننے ہاں، امام علی مقام دا ذکر سننے ہاں، کربلا چ اے ہویا، وہ ہویا، یہ ہویا، میدان کربلا چ امام علی مقام نے کس طرح اپنے خاندان نو اپنی اکھیاں دے سامنے قربان کیتا۔ حضرت سید سجاد، حضرت امام زین العابدین، آپ دی اکھیاں نے سارا کربلا دیکھیا، لیکن آپ تو بڑا صابر کائنات دے اندر کوئی نہیں۔ اتنا صبر حضرت امام زین العابدین دا، لیکن کریم آقا صلی اللہ علیہ وسلم کے غلاموں سے امام علی مقام دی شہادت سن کے رونے ہاں، دیگر رفقا دی شہادت سن کے سی رونے ہاں، لیکن کبھی اس گل تے بھی روئے اسی کہ امام علی مقام نے قرآن بچایا، اسی یہ تھے قرآن نہیں پڑھتے۔ کبھی اس گل تے بھی کوئی بندہ رویا ہے؟ امام علی مقام قرآن دی خاطر، دین دی خاطر کربلا دے اندر گئے، آپ دی شہادت ہر بندہ روندا ہے۔ کوئی بندہ اس لیے بھی رویا کہ حسین نے قرآن بچایا، اسی ایتھے قرآن نہیں پڑھتے، حسین نے اوتھے قرآن نہیں چھڑیا، حسین نے اوتھے نماز نہیں چھڑی، اسی ایتھے نہیں پڑھتے۔ کبھی اس گل دی بھی رویا کرو۔ امام علی مقام حضرت امام حسین دی ہمشیرہ نے، آپ دی ازواج نے، آپ دی اولاد دیاں وہ پاک بیٹیاں، انہاں کربلا دے اندر پردہ نہیں چھوڑیا، اسی ایتھے نہیں کروا سکتے۔ کبھی اس گل دی بھی رویا؟ اتنی حضور دے نال محبت ہونا دی اقتدا دے، میں اگے بھی کئی مرتبہ ذکر کیتا ہے کہ اقتدا دے اہل بیت اطہار دا نام لے کے اسی اہل بیت دے محبت کرن والے ہیں، لیکن اصل دے اندر اہل بیت اطہار دیاں بے ادبیاں گستاخیاں کر دے کہ حضور دیاں شہزادیاں دے سراں تو کربلا دے اندر چادراں اتاریاں گئیاں۔ مینوں دسو، ایمانداری نال دسو، جدوں حضور دیاں شہزادیاں دی حضرت سیدہ زینب جڑی نبی پاک دی صاحبزادی دی شہزادی ہے، حضور دی نواسی ہے، دیگر اہل بیت اطہار دی پاک عورتاں نے جدو انہاں دے سراں تو چادراں رہیاں اتاریاں، یہ دنیا قائم کیویں رہی ہے؟ یہ دنیا اپنے وجود دے اندر اج قائم کی ہے؟ پھر اگر حضور دیاں شہزادیاں دے سراں تو چادراں اتریاں نے، نہیں ہوئے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلاموں، کائنات دے اندر کوئی ماں نے ایسا پتر جمیا ہی نہیں جڑا حضور دی اس پاک عزت نو ہاتھ پا سکے، جڑا حضور کریم آقا علیہ الصلوۃ والسلام دی پاک بیٹی دے سر تو چادر اتار سکے۔ قیامت نہ آ جاندی جدو سیدہ زینب دے سر تو چادر اتر دی۔ کریم آقا صلی اللہ علیہ وسلم کے غلاموں، حسین فانی واسطے جنگ نہیں کیتی،
حسین پانی واسطے کربلا دے اندر نہیں گیا سی، اج سبیلاں لا چھڑیاں نے، گلی گلی دے اندر سبیلاں نے، انکار بھی کوئی نہیں، لانیاں چاہیے حضور دی آل دی نیاز ہے، چلاؤ گلی گلی دے اندر، لیکن جو انہاں دا مشن ہے اس مشن تے عمل کریے نا، الا المودۃ فی القربى، انہاں نے محبت کرنی ہے، محبت انج نہیں کرنی، نام کی محبت نہیں کرنی، جو انہاں کیتا اس کام تے عمل بھی کرنا ہے۔ امام علی مقام حضرت امام حسین اور حضرت امام حسن مجتبی، آپ اور آپ دے چاچے دے بیٹے حضرت عبداللہ بن جعفر، حضرت جعفر طیار دے بیٹے نا، حضرت مولا علی دے بھرا نے جعفر طیار، انہاں دے بیٹے حضرت عبداللہ بن جعفر، آپ تینوں بھرا نا ایک مرتبہ حج کرن واسطے جا رہے ہیں، پیدل حج کرن واسطے، حضور دی ایک آل دا ایک خاصا سی، حضرت امام حسن حسین نے 5 حج پیدل کیتے، اللہ اکبر، 5 حج پیدل آپ نے کیتے، حج کرن واسطے جا رہے، رستے دے اندر آپ نو بھوک تے پیاس شدید تڑپایا، آپ نے دیکھا کہ اچھا میں دساں گا الا المودۃ فی القربى، آل دے نال محبت کرن والے نے دنیا تے کی اجر ملدا ہے، قیامت والے دن تو ملنا ہی ملنا ہے، دنیا تے بھی اجر مل جاندا ہے۔ تینوں شہزادے جا رہے، رستے دے اندر پیاس لگی، آپ نا دیکھیا ایک علاقے دے اندر آپ گئے تھے، ایک مائی ہے، ان دی ایک سادہ جی کٹیا ہے، جھونپڑی انہیں بنائی ہوئی ہے، جا کے دروازے تے دستک دیتی، مائی باہر آئی، مائی نے جو ویکھیا نا تینوں شہزادے تھے بڑے سونے، آج 1500 سال بعد کو حضور دی آل دے وچوں چشم و چراغ سونا سید آ جائے نا تے بڑا سونا سید آ جائے، اسی جناب ویندے ہی رہنے، ایڈا سونا سید، ایڈا سونا سید، 1500 سال بعد اگر سید آج اتنے سونے نے، اس ویلے نا حضور دی آل کنی سونی ہوئے گی، سامنے آئے آقا کریم علیہ الصلوۃ والسلام دی جو آل سامنے آئی نا، امام علی مقام دے بڑے بھائی حضرت امام حسن مجتبی، آپ نے فرمایا مائی کچھ کھان لیا یا کچھ پین لیا ہے؟ مائی بول کے کہنے لگی ایڈے سونے ہو، اگر رب نے غریب نہ بنایا ہوتا نا تے کبھی خالی نہ موڑ دی، کچھ بھی نہیں ہے، بس ہے یا ایک میرے گھر دے اندر بکری ہے، اون دا دودھ ہے، پیالہ دودھ دا مل جائے گا، دودھ دا پیالہ لیا، ادھا امام حسن نے پیتا، امام حسین نے پیتا، کچھ حصہ حضرت عبداللہ بن جعفر نے پیتا، پی کے ٹرن لگے نا، امام حسن کہنے لگے مائی کدی مدینے ابھی اس دودھ کا مل پا دے، کچھ دے بولو، فرمایا مائی کدی مدینے آوی اس دودھ کا مل پا دے ماگے، مائی وڈیری سی، چند سالہ بعد مدینے آئی، تے مائی نو یاد بھول گیا کہ میں کسی نال پیار کیتا سی، مائی دے ذہن جو نکل گیا کوئی شہزادے مدینے دے آئے سن، او مائی نبی علیہ الصلوۃ والسلام دی اولاد دا انہوں خیال ہی نکل گیا کہ میں انہاں دی خدمت کیتی، کو سیوا کیتی سی، پر او پیر سن، او کائنات دے پیر سی، انہاں ایتھے نہیں بھولنا تے او اوتھے قیامت والے دن کیویں بھول سکدے نے سانو۔ امام حسن نے دیکھیا مائی نو، حضرت جی مائی نو دیکھیا نا جدوں تے مائی دے بازو پکڑے تے اپنے گھر لے کے تے بڑی خدمت کیتی، ٹرن لگیا، بڑی سیوا کیتی، بڑی مائی دی خدمت کیتی، جان لگیا نا اپنے غلام نے فرمایا اینو میرے مال دے وچوں نا اس مائی نو 1000 بکری دے دیو تے 2000 درہم دے چھڑو، 1000 بکری، پیالہ دودھ ایک، تے امام حسن نے جان لگے دیتا کی 1000 بکری تے 2000 درہم دے کے جدو مائی روانہ ہونے لگی نا، فرمایا مائی ٹھہر جا، اس پیالے دے وچوں ادھا دودھ میں پیتا سی تے ادھا میرے ویر حسین لاجپال نے پیتا سی، توجہ ہے آپ دی، آپ نے فرمایا امام حسن نے فرمایا اس مائی نو نا میرے ویر حسین کو لے چلو، میں دعا کرنا اللہ تو انہوں بلا لے یار، مائی چلی چلی امام علی مقام امام حسین دی بارگاہ دے اندر آ رہی، نام لے کے آیا غلام نے امام علی مقام دی بارگاہ دے اندر لے کے آیا، غلام نے آکھیا سونیا تیرے ویر نے جس مائی کو بھیجے آئے میرے آقا دے غلام، مائی جدو امام علی مقام دی بارگاہ دے اندر آئی، مائی نے پوچھا امام حسین دی امام علی مقام نے اس مائی دی جو جنت والے کی دی آؤ، کہ مائی جان لگی ہے امام علی مقام نے اس مائی نے 1000 درہم کے 2000 بکریاں بیچ چھڑیا، فرمایا مائی لے جاؤ، جدو مائی جان لگی ہے امام علی مقام نے فرمایا اما کو دے جاؤ، بچوں عبداللہ بن جعفر نے بھی پیتا سی، عبداللہ بن جعفر دی بارگاہ
جعفر دی بارگاہ دے اندر جدوں مائی نو لے کے آئے مائی دی عبداللہ بن جعفر نے بھی بڑی خدمت کی تھی بڑا مال دیتا جان لگیا امام علی مقام نے بھی کچھ دلار نے پکڑیاں دی دیا اور عبداللہ بن جعفر دی مائی آ گئی عبداللہ بن جعفر نے سمائی نو 2000 بکریاں دی دیا 2000 دینار دیتے مائی بکریاں دے دینار لے کے تے آقا دے غلاموں مدینے دی جو جا رہی تے موڑ موڑ سیدھا والے دیکھے موڑ موڑ مدینے دے سویا سیدھا والے دیکھے تے نالے آقا دے روزے والے دیکھ کے کہندی ہے بڑا لجبال ہے تیرا گھرانہ یا رسول اللہ کہتے نہیں یار جنوں پتہ لجپال گھرانہ ہے وہ مل کے پڑھو بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا مل کے پڑھو یار بڑا لجپال یقین کرو اج اسی دنیا تے قائمت صدقہ حسین دا اگر حسین کربلا نہ جاتے اج گھر گھر یزید نہیں ہوتا اج یزید کی حکومت نہیں ہوتی پر حسین کربلا دے اندر گئے اپنا 6 مہینے دا پتر بھی کربلا دے اندر جا کے مصطفیٰ دے دین تے قربان کیتا تے قربان کر کے آکھیا سارا کچھ جاتا تے چلا جائے لیکن آقا دے دین نوں کدی باہ بھی نہیں لگنی چاہیے اسی اج اپنا حق ادا کریے حسین دا ذکر بلند آواز سے پڑھیے بڑا لجپال ہے تیرا گھرانہ یا رسول اللہ تیرے ٹکڑوں پہ پلتا ہے زمانہ یا رسول اللہ مائی نو اللہ نے ویکھو دنیا دے اندر شہزادے کول کتنا انعام لے کے دیتا تے مائی جدو جان لگی نا تے تینوں شہزادے جدو الوداع کرن مدینے دے دروازے تے آئی فرمایا مائی ایتھے نہیں قیامت والے دن بھی اسی تینوں نہیں بھولیں گے قیامت والے دن بھی اسی تینوں یاد رکھاں گے وہ اتنا پیار آل رسول دا نبی کریم علیہ السلام دے غلاموں اج دنیا آباد ہے اسی اج آباد ہاں تے صدقہ امام حسین دا ہے صدقہ علی اصغر دے خون دا ہے صدقہ حضرت قاسم تے غازی عباس دے خون دا ہے جڑا کربلا دے اندر انہاں مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دے دین تے بہا چھوڑیا اسی حسین دے نال پیار بھی کریے انہاں دے نال وفا بھی کریے تے انہاں دی زندگی اور سیرت عمل بھی کریے امام علی مقام کربلا گئے مدینہ چھوڑیا جدو یزید نے خط لکھیا امام علی مقام اس امام علی مقام دے بارے خط لکھیا مدینے دے گورنر ولید نو کہنے لگا حسین نو آکو میرے ہاتھ پہ بیعت کرے امام علی مقام نے جدو یزید دے دربار اس گورنر دے دربار اندر ولید دے دربار چ بلایا نا تو ولید کہنے لگا یزید دا آ خاتے میرے ہاتھ پہ بیعت کر حسین نے ایک کوئی جملہ ارشاد فرمایا سر داد نہ داد دست دا دست یزید فرمایا حسین سر تے دے دے گا لیکن یزید دے ہتھاں اندر اپنا ہاتھ نہیں دے دے گا حسین سر دے دے گا اکبر اصغر اونو محمد قاسم قربان کر دے گا لیکن یزید ولید ہتھاں دے اندر میں اپنے ہاتھ نہیں دیواں گا حسین مدینہ چھڈیا مدینہ کیوں چھڈیا آپ نے فرمایا میرے نبی دا شہر ہے میرے نبی دا پاک مدینہ ہے سونا مدینہ ہے میں نے پتہ حالات خراب ہو گئے نے اگر میں مدینے دے اندر بیٹھا رہا مزید حالات خراب ہون کے اس مدینے چ خون ریزیاں ہون گیا قتل و غارت ہوئے گی فرمایا نہ میرے مصطفیٰ دے شہر دے اندر خون دا قطرہ بھی نہیں بانا چاہیے اسی مدینہ چھوڑ دیواں گے سیدہ مدینہ چھوڑیا
سیدزادے مدینہ چھوڑ کے مکے چلے گئے. مکے دے اندر آپ نے حج دی نیت کی تھی. جدو حالات خراب ہو گئے آپ نے حج نو تبدیل عمرے دے اندر کر چھوڑیا. عمرہ کیتا, روانہ ہو گیا کوفے دی طرف. ایک ایک کر کے امام المقام نے کربلا کے اندر سارا کچھ قربان, اپنا اپنے بیٹے قربان کر دیتے, بھانجے قربان کر دیتے, بھتیجے قربان کر دیتے. لیکن امام حسین نے اخیر اپنے آپ کو جدو یزید جدو ابن زیاد کے سامنے آپ تشریف لے کے گئے, ابن زیاد کہنے لگا حسین جلدی کر, سر نال گل کر, اسی جمعہ بھی پڑھنا ہے. میں کہ ظالمو کس جمعے دی گل پہ کر دیو, کس نمازاں دی گل پہ کر دیو, اج نماز والے نواسے دی ویر پہ ہوئے ہو. حسین لجپال مدینے دے اندر مدینہ چھوڑ کے کربلا گئے, قربان ہو گئے. آپ دا سر انور نیزے دی نوک تے قرآن پہ پڑھدا ہے, نیزے دی نوک تے قرآن پہ پڑھدا ہے. سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی پھوپھی جان حضرت سیدہ زینب نے کیا, پھوپھو میں یتیم ہو گئی, میرے باپ دنیا تو چلے گئے. حضرت سیدہ زینب نے حوصلہ دیتا, فرمایا نہیں سکینہ تو یتیم نہیں ہے, او ویکھ جڑا نیزے تے چڑھ کے قرآن پہ پڑھدا ہے وہ تیرا بابا ہی پہ پڑھدا ہے, وہ تیرا بابا حسین ہی پہ پڑھدا ہے. امام علی مقام دیاں ہمشیرہ نے, آپ دی بیویاں نے, آپ دی بیٹیاں نے کربلا دے اندر بھی اپنے پردے دا خیال رکھیا. احتیاج سڑکاں تے جناب حسین دے نعرے مار دے نکل دے نے, لیکن سراں تو ڈبٹے اترے تے حضرت دی فحاشہ طریقے دے نال نکل کے حسین دی جناب جلوس نکال دینے سے یہ کرنا کہ وہ کرنا کہ نہیں بھائی, حسین لجپال دی خاندان دیاں عورتاں نے اپنا اقبال بھی ننگا نہیں کیتا. امام زین العابدین تو بڑا کو دنیا تے صابر ہے یا جن نے اکھاں نال کربلا دیکھیا. نبی علیہ الصلوۃ والسلام دے غلاموں ایک قافلہ چلیا, جناب آیا کوفے دے بازاراں وچوں گزردا ملک شام یزید دے دربار اندر گیا. اس ویلے امام زین العابدین نے جدوں سامنے یزید دے کھڑے نے, یزید کہنے لگا سی جت گیا تسی ہار گئے. اذان ہوئی جمعے دی, فرمایا ٹھہر جاؤ, مؤذن نے فرمایا ٹھہر جا. جدوں اشہد ان محمد رسول اللہ فرمایا ٹھہر جا. فرمایا دس محمد تیرا نانا یا حسین دا نانا ہے؟ جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. فرمایا دس یہ محمد تیرا نانا ہے یا حسین دا نانا ہے؟ یزید دے جملے وچوں یزید دے منہ چوں نکلا کہ یہ نانا تے حسین دا ہے. فرمایا قیامت تک اذان نانے مصطفیٰ دی ہوئے گی, فتح باب حسین دی ہوئے گی, فتح میرے باپ دی ہوئے گی. مدینہ طیبہ دے اندر سید آ گئے, قربانیاں دے کے آ گئے. جدو آئے نا تو ایک دن حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا, امام حسین دی ہمشیرہ, حضرت مولا علی دی بیٹی, حضرت امام زین العابدین دی پھوپھی. زین العابدین کون ہے؟ حضرت امام حسین دا پتر. دو میں پھوپھی بھتیجا بیٹھے نے تے گلاں پہ کردے نے. گلاں کی کردے پے نے؟ امام زین العابدین, توجہ ہے آپ دی, امام زین العابدین آپ فرما رہے نے پھوپھو میں تانوں ویکھیا تسی مدینہ چھوڑیا, مکے گیا, سارا کچھ چھوڑیا, پر پھوپھو دو چیزاں نہیں چھڑیاں. پر دو چیزاں نہیں چھڑیاں. فرمایا مکے آئے, مکیوں سب کچھ چھوڑیا, کوفے دی طرف روانہ ہو گئے. پھوپھو میں دیکھیا سارا کچھ چھوڑیا پر دو چیزاں نہیں چھڑیاں. دو چیزاں نہیں چھڑیاں. سنو کیڑیاں چیزاں سیدزادی نے نہیں چھڑیاں. اج اسی تے بھلائی بیٹھے ہاں, کربلا دا مشن بھلائی بیٹھے ہاں, صرف اسی فلسفہ کربلا سن کے چلے جانے ہاں. حسین دا مشن کی سی؟ انہاں دو چیزاں دے اندر ہی ہے. امام زین العابدین کہنے لگے پھوپھو تسی مدینہ چھوڑیا, مکے آئے, دو چیزاں نہیں چھوڑیا, سارا کچھ چھوڑ دیتا. مکہ چھوڑیا, کربلا وال گئے, دو چیزاں نہیں چھوڑیاں, سارا کچھ چھوڑ دیتا. امام زین العابدین زارو کی تانا رون لگ پہ, جنہاں نے کربلا دی کہ گل سنا رہے ہیں. حضرت سید سجاد امام زین العابدین آپ فرماندے نے پھوپھو تسی کربلا دے اندر آیا پر پھوپھو سارا کچھ چھوڑیا, دو چیزاں نہیں چھڑیا. کدے پتر اور محمد قربان ہو گئے, تسی دو چیزاں نہیں چھڑیا, سارا کچھ چھوڑیا. حضرت امام زین العابدین فرماندے پھوپھی اماں کربلا دے اندر والے
مدینے والے سامنے قربان ہو گئے پر کفر دو چیزاں نہیں چھڑیا حضرت قاسم قربان ہو گیا پر کفر دو چیزاں نہیں چھڑیا حضرت غازی عباس سرودار قربان ہو گئے کفر سارا کچھ چھوڑیا پر دو چیزاں نہیں چھڑیا حضرت امام زین العابدین فرماتے ہیں 10 محرم نبیر نے دیتے آ گیا کفر سارا کچھ چھوڑیا پر دو چیزاں نہیں چھڑیا میں دونوں کربلا دے اندر دیکھ دریا ایک دو چیزاں تے پیارا دی تاج 10 محرم نبیر نے دیتے چلے آؤ تسی دو چیزاں نہیں چھڑے آؤ امام زین العابدین فرماتے ہیں ایک قافلہ یزید دربار والے روانہ ہویا اسے دے بازار اندر لوگ پان کی دیے پر تسی دو چیزاں نہیں چھڑیاں دربار یزید دے اندر آئے ہو مولا علی دے جاجے نال کلام کی نالے پر دو چیزاں نہیں چھڑیاں تسی مدینہ طیبہ واپس آئے ہو پر دو چیزاں نہیں چھڑیاں امام زین العابدین کو پڑھ کے سینے لایا سینے لاتے فرمایا سجاد بس صحیح تیری کفر نے کی نہیں چھڑیا مسلمانوں سیدہ زینب کا سارے واسطے پیغام ہے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا نے پوچھا فرمایا 10 زین العابدین مدینہ سے لے کے کربلا تو لے کے شام تک شام کو لے کے مدینے تک تو ساری ادا کے نظر پہ رکھنا سے 10 زینب نے کی نہیں چھڑیا رو کے سجادہ دے اٹھانا سجدہ چھڑے آئی تے نہ پردہ چھڑے فرمایا کفر سارا کچھ چھوڑیا سجدہ بھی برقرار رکھے آئی اپنا پردہ بھی برقرار رکھے آئی یہ سیدہ دا پیغام امام علی مقام نے کی کیتا کربلا دے اندر سارا کچھ قربان کیتا لیکن سید نے ہار نہیں منی سید نے ہار نہیں منی قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا قاسم و عباس دے کے وی نہ سید ہاریا تیرا دیتا تو یوں دیتا تیرے یوں واریا آپ نے فرمایا تیرا دیتا تو یوں دیتا یا اللہ تیرے نام تے ہی واریا یا رسول اللہ تیرے نام تے ہی واریا نبی علیہ السلام دے غلاموں حسین لاجپال نے سارا کچھ وار دیتا لیکن سانوں ایک ہی پیغام دیتا فرمایا میں کربلا دے اندر گیا تے کرسی دی خاطر حکومت دی خاطر نہیں گیا حکومت ساڑے کر دیئے تاج سکندری پر وہ تھوکتے نہیں بستر لگا ہو جن کا مدینے کی گلی میں قیامت تک حسین دے نعرے بجن کے حسین دے ذکر ہوئے گا یزید تے لعنتاں ہوندیاں رہن گیاں نبی علیہ السلام دے غلاموں یہ وارث نے کائنات دی دنیا دے وارث نے جنت دے وارث نے جنت دے مالک نے انہاں تو بغیر کو جنت نہیں جا سکتا انہاں دی مور انہاں دی سنت تو بغیر کو جنت جا ہی نہیں سکتا علماء فرماندے نے بندہ ہوئے مسلمان حج کرن دا ارادہ رکھتا ہوئے حج کرن واسطے چلا جاوے احرام بندیا ہوئے اوتھے انہوں موت آ جائے مر جاوے لیکن فرمایا حج دا احرام بنے حج پہ کردا ہے احرام بنے طواف کردا مر گیا فرمایا اگر بغض آل رسول ایک دل دے اندر رتی برابر بھی ہے نا وہ جہنم دا کتیاں وچوں کتا ہے جنت ہو جائے گا جڑا نبی نبی کرے گا تے علی علی کرے گا جڑا صحابہ دی عزت تے پہرا دے گا جڑا اہل بیت دی عزت تے پہرا دے گا وہ جنت دے اندر جائے گا اسی تے انہاں دی بارگاہ دے اندر اپنے سلام و عقیدت پیش کر دے جاواں گے انہاں دی بارگاہ دے اندر اپنا سلام پیش کراں گے انہاں دی بارگاہ دے اندر اپنی عقیدت و محبت دے پھول پیش کراں گے دنیا دے وچ بیٹھ کے سیدو اسی تہاڈے نام دے نعرے مار دے رہے ہیں اسی تہاڈے نام دے نعرے مار دے رہاں گا تو مل کے پڑھو کلمے دے وارثانو
ساڈا سلام ہووے کلمے دے وارثانو۔ بلند کر کے قیامت والے دن اللہ نے قرآن کا فیصلہ فرمایا، ہاتھ پیر زبان سارا کچھ بند ہو جائے گا، ٹھیک ہے، زبان بند ہو جائے گی، ہاتھ پیر گواہی دیں گی یا اللہ نے فلاں کام کیتا فلاں کام کیتا، جدو ساڈے ہاتھ بولن نہ ساڈے پیر بولن، آکھن یا اللہ ذکر حسین سی تے سانو نے بلند کیتا سی۔ مل کے پڑھو، کلمے دے وارثانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو ساڈا سلام ہووے جنت دے مالکانو ساڈا سلام ہووے اور ہویان تیری آوی کربل دلے دیوتے ہونا دلام دانو ساڈا سلام ہووے ہونا دلام دانو ساڈا سلام ہووے پاوے نہیں پیتا پانی شکوا ذرا نہ کیتا کربل دے سیدانو ساڈا سلام ہووے کربل دے سیدانو ساڈا سلام ہووے کلمے دے وارثانو ساڈا سلام ہووے۔ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعا